بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی درد دل نال دعا ہے اللہ پاک اج دا تساں سب دا بیٹھنا علماء کرام صداقان مصطفیٰ قرائے کرام تمام منتظمین محترم عزت معاب ماسٹر عبدالواحد صاحب اور میرا بھائی دوست ویر بھائی محمد امین صاحب دیگر رفقاء، اللہ پاک سب دی محبت محنت کاوش اپنے دربار اندر قبول فرمائے۔ اے الحمدللہ سالانہ بڑی عظیم الشان محفل ہے جس نو بڑے ذوق دے شوق نال پیارے بھائی محمد امین صاحب سجادے تے انشاءاللہ اللہ دی رحمت نال آپا میں پہنچی دے تے جب تک زندگی ہے نا انشاءاللہ صحت نال انشاءاللہ پہنچ دے رہا گے انشاءاللہ۔ اللہ پاک بھائی محمد امین صاحب انہاں دے والدین نو جنت الفردوس عطا فرمائے۔ ماں باپ اللہ پاک دی طرفوں ایک بہت بڑا انعام ہے اور بہت بڑی نعمت ہے۔ اتنی بڑی نعمت ہے
کہ اللہ رب العزت ماں باپ دی خدمت دی وجہ تو بندے نو جنت عطا کر دیندا ہے۔ اتنی بڑی نعمت نے والدین کہ اللہ رب العزت انہاں دی خدمت دی وجہ تو بندے دے زندگی بھر دے گناہ معاف کر دیتا ہے۔ ماں باپ دے خدمت گزار نو اللہ پاک خدمت دی وجہ تو انی عزت مقام دیتا ہے، ککھاں جو اٹھا کے میرا مالک لکھاں نالوں اچھیاں بنا دیتا ہے۔ ماپیاں دی خدمت دی وجہ آئیے میں محبت نال دو باتاں تواڈی نظر کرنیاں نے۔ نمبر ایک، ماں باپ دا جڑا نافرمان ہے اس بندے دا انجام کی ہے، تے جڑا ماں باپ دا فرما بردار ہے او دے لئی رب نے انعام کی رکھیا ہے۔ بڑی محبت نال تے غور نال توجہ نال سننا، دعا کرو اللہ پاک دو اسی بیان کریے، اللہ شرح صدر نال صحت نال حق سچ بیان کر کے تواڈے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ غور کرنا ذرا قرآن پاک سنیے بڑی محبت نال۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ہے او کہ کوئی نہ تھے کہو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں۔ بڑی محبت نال ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا۔ فرمایا سا فیصلہ کر دیتا ہے، عبادت کرنی ہے صرف اللہ پاک نہیں کرنی ہے، اللہ پاک دے سامنے جھکنا ہے، سجدہ کرنا ہے صرف اللہ پاک دی ذات نو۔ اللہ نے پہلے اپنی توحید دا تذکرہ فرمایا ہے، نالی ماں باپ دی عظمت نو بیان کیتا ہے۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ دی خدمت کرنی ہے، ماں باپ نال حسن سلوک کرنا ہے، ماں باپ نال محبت نال پیش آنا ہے، ماں باپ دا ادب کرنا ہے، ماں باپ دا قدر کرنا ہے، ماں باپ نال الفت نال پیش آنا ہے۔ میں ایک بات کہا کرنا، آج بھی میں کہنی چاہوں گا، بستی والے ہو، اردا گرد دوان والے ہو، کتاب و سنت دے پروانے ہو، غور کریا دے طرح جاننے جیڑا بندہ اللہ دی توحید نو نہیں مندا وہ بندہ جنت نہیں جا سکتا۔ ایویں جیڑا بندہ ماں باپ دا نام فرمانے، ماں باپ نو ستان والا ہے، ماں باپ نو دکھ
دکھ دین والا ہے یاد رکھیا جے او بھی بندہ جنت چ نہیں جا سکدا تساں کڑا ایڈی بڑی گل کرنے پیا تو دلیل ہے آؤ میں تانوں اپنے پیغمبر دا فرمان سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگتی ہوئے گی اللہ پاک دی عدالت دی اندر فرمایا تین قسم دے بندے ایسے ہونگے جنہ تے میرا رحمان نہ ناراض ہوئے گا اللہ پاک نہ غصے دے اندر ہونگے میرا رحمان نہ انہوں جنت دیوے گا نہ اللہ پاک انہوں رحمت عطا کرے گا رحمت دور دی گل اللہ پاک نال نظر رحمت نال ویکھنا بھی پسند نہیں کرے گا ایک کون نے کی جرم نہ دا کی قصور نہ دا کیوں اللہ پاک نہ دینے ناراض ہو گئے کیوں اللہ پاک نہ دینے غصے اندر آ گئے میرے والا ویکھو نہ دراز اور اینا وچوں ایک بندہ ہووے جڑا ماں تے باپ دا نام فرمانے ماں باپ دا گستاخ ماں باپ دا بے ادب ماں باپ نو ستاندا رہیا ہے ماں باپ نال جھگڑے کردا رہیا ہے ماں باپ دیاں نافرمانیاں کردا رہیا ہے ماں باپ دا دل دکھاندا رہیا ہے ماں باپ نو جنابے والا مینے ماردا رہیا ہے ماں باپ دیاں بے قدریاں کردا رہیا ہے ماں باپ دیاں بے عزتیاں کردا رہیا ہے اللہ پاک نو اینا برا لگدا ہے میرے رحمان نے جنت دے بوئے دے واسطے بند کر چھڑے جنت دے دروازے بند کر چھڑے میرے وال ویکھو غور نال گل سنیا تے جوان آئے ہو جوانوں میں محبت نال تہاڈی نظر گل کر جانا او جوان سنے اور جڑا ماں باپ نو اے کہندا ہے ابا کی کیتائی میرے واسطے کی بنایا میرے واسطے کی کمایا میرے واسطے فلاں نے کوٹھیاں بنا لگا فلاں نے گڈیاں بنا لگا فلاں نے اپنے پتران نو ایوی لے کے دیتا ہے فلاں نے اپنے بچیاں نو ڈیرے داریاں بنا کے دیتیاں نے بابا ہمارے لیے کیا کیا ابا ساڑھے نہیں کی تئی اور جوانا اور میں دنیا چے پیغام دے کے جا رہا دنیا تک اجدہ پیغام جائے گا او نوجوان کان لا کے سنے اور جہاں لوکاں دیا کوٹھیاں ویک کے دیا کے باپ روتا نے مار دے لوگاں دیا گھٹیاں ویک کے لوگاں دیا پرسنیٹیاں ویک کے لوگاں کھول مہنگے فون لے ویک کے آکے ماں باپ نو دکھ دین دے ماں باپ نو ستان دائے ماں باپ نو مینے مار دے اپنے بابا دا دل تڑپا دین دے اپنے باپ دا دل ساڑ دے تیانل سنندرہ اور جاننے دنیا دا مال دنیا دے مال دی حیثیت کوئی نہیں اے رب دیا تقسیمات رب دیا عطاوان اے رب دی دینے اور جس باپ نو مینے مارنا ہے پیا جس باپ نو تانے مارنا ہے پیا اور تینو چلنا سکھایا تے تیرے ماں باپ تینو بیٹھنا سکھایا تے تیرے ماں باپ تینو پڑھنا سکھایا تے تیرے ماں باپ تینو اٹھنا سکھایا تے تیرے ماں باپ تینو بیٹھنا سکھایا تے تیرے ماں باپ تینو کھانا سکھایا تے تیرے ماں باپ تینو پینا
خریدنا سکھایا تے تیرے ماں باپ، تینوں پڑھنا سکھایا تے تیرے ماں باپ، تینوں قابل بنایا تے تیرے ماں باپ، اور تیرے لئے محنتاں کر دے رہے آج تینوں نظر ہی کچھ نہیں پیا ہوندا، اور ساری ساری رات جیڑا بوریاں چکتا رہے تینوں سکھ نل سلامدا رہے اینوں باپ کیا جاندا ہے، ساری ساری رات محنتاں کردا رہے ورک شاپاں چ تھکے کھاندا رہے لوگاں دیاں فیکٹریاں دے دروازیاں تے کھلو کے چوکیدارا کردا رہے اور تینوں سکون نال گھر چ سلایا اینوں باپ کیا جاندا ہے اج تینوں باپ دی محنت دی نہیں نظر آتی گئی، اور پاوے طوفان آوے اور پاوے میہ آوے اور پاوے کاروبار چلے تے پاوے نہ چلے، دکان چلے تے پاوے نہ چلے، اور پیسہ آوے تے پاوے نہ آوے، اور تیری ہر لوڑ پوری کرے اینو باپ کیا جاندا ہے، وہ آپ ماڑے بھی پا لیندے آپ پھٹے بھی پا لیندے آپ پرانے بھی پا لیندے، اور تینوں مہنگے برینڈاں تے پواوے نو باپ کہندے اینو تیرا پو کیا جاندا ہے، غور کرنا سنیا اور تینوں نظر ہی نہیں ہوندیاں پیاں باپ دیاں محنتاں، اور تینوں ایسیاں چے بٹھاندا رہیا ہے آپ دکان تے سڑدا رہیا ہے، اور تینوں جناب مہنگے کالجاں چے پڑھایا، تینوں اچھیاں یونیورسٹیاں چے پڑھایا، تینوں اچھیاں اکیڈمیاں تے سکولاں چے پڑھایا، آپ محنتاں کیتیاں دکان چے سڑیا دیاڑیاں کیتیاں بوریاں چکیاں ہر جنابے والا ٹینشن اپنے ذہن تے لیندا رہیا ہے، وہ اینو باپ کہندے نے اے تیرے لئی تے سب کچھ کردا رہیا ہے، تیرے لئی تے جان ماردا رہیا ہے، اور تینوں جوان کردیاں آپ بڑا پیٹے آ گیا ہے، کمر چکا لئیے آپ کمزور ہو گئے، اینو باپ کیا جاندا ہے، اینو جنابے والا باپ کیا جاندا ہے، غور کرنا ذرا دھیان کر، اور قدر کر اپنے باپ دا، اور محبت کر اپنے باپ نال، پیار کر اپنے باپ نال، اور نہیں تے انہاں نو پوچھیا کر جناب دے سار باپ دے سائے تو خالی ہو گئے، کدی انہاں نو پوچھیا کرنا اور جدا باپ دنیا تو ٹر گئی، اور باپ دا پھاپڑا ہی بڑا ہوتا ہے، اور باپ دی شفقت ہی بڑی ہوتی ہے، اور باپ دی محبت ہی بڑی ہوتی ہے، اور نام محنت نظر آوے اور باپ دا قدر نہ ہوئے تے میں محبت نال اکثر اپنے بیانہ چے کیا کرنا آج بھی میں کہہ ڈانا چاہنا سجنوں تے بیلیوں، اور نہ قدر ہوئے تے کدی چوکان چے لگا جاوی کدے انہا برک شاپا چے لگا جاوی، اور جتے نکے نکے معصوم بچے ہویا کر دینے جنہ بچیاں دی عمر، اور کوئی بچہ راتانو فوٹ پاتا تے سوندا ہے، اور کوئی بچہ راتانو انڈے لے کے پیٹ دا نظر ہوتا ہے، کوئی بچہ جنابے والا ہاتھ کالے نے ورک شاپا چے گالیاں کھانا ہے پیا، اور کدی نہ بچیاں تے لاگے ہو کے پوچھتے سینا پتر تیری تے عمر سکول جان دی، تیری عمر تے پڑھن لکھن دی، تیری عمر تے جنابے والا او تے سکولاں چے جان دی، تو تے تکے کھانا ہے پیا، تو تے کھجل ہونا ہے پیا، لوگاں دیا گالیاں سننے پیا، ماپیا والیوں اور باپ ہوئے تے اپنے پتر تے کپڑے تے مٹی بھی نہیں ہو بین دیندہ، اپنے پتر تے کپڑے بھی میلے نہیں ہو بیخ سکتا، اور باپ ہوئے گالا تے دور دی گال لیکی دی جرت پوے کو گال کڑ ڈاوے، اے اودو ہی اندے جدو صرف تے باپ نہ ہوئے، اور بچہ رو کے کہے گا مجھے نہ بابا کی جنابے والا دولت چاہیے، نہ میں نو کٹیاں
چاہیے نے نہ مینوں کوٹھیاں چاہیے نے نہ مینوں کاراں چاہیے نے میرے واسطے تے باپ دا سایہ ہی کافی ہے میرے واسطے تے ابو دا سایہ ہی کافی ہے انہوں پوچھیا کرنا باپ دا قدر اور جڑا ترس دے باپ دے سینے نو لگن نو اور جڑا عید دے موقع تے ترس دے باپ ہوئے تے میں سینے نہ لگا عیدہ مل لما انہوں پوچھیا کرنا خوشیاں دے موقع تے باپ نہیں ہے دل کر دے باپ نہ مشورے کر لے دل کر دے باپ کو دعاواں کرا لے انہوں پوچھنا باپ دا قدر کی ہوتا ہے میرے وال ویکھنا ذرا محبت نال اور تینوں رب دیاں جنیاں عطاواں نے اور تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے تیرے باپو دیاں دعاواں نے اور تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے تیرے باپو دیاں دعاواں نے گڈیاں چ بہنا ایسیاں چ سونا گڈیاں چ بہنا ایسیاں چ سونا چنگا کھاندا پینا تے چنگا ہی ہٹونا چنگا کھانا پینا تے چنگا ہی ہٹونا تیرے اُتے رب دیاں اے جو عطاواں نے پیچھے تیرے باپو دیاں دعاواں نے اج جوانیاں چڑھ گئیں میرے وال ویکھو نظرہ محبت نال جوانیاں چڑھ گیا ہے تو تھوڑا جا بولن دا بل آ گیا ہے 4 جماعتاں کی پڑھ لیاں نے تھوڑا جا نام کی بن گیا تے کہندا پھر دے لوگاں میرے ابے نے میرے واسطے تے کچھ نہیں کیتا میں جو بنیا اپنے سر تے بن گیا اوے بھلے خیر تیرا کم لیا اور سونیا نا نا اور میں بد بخت اولاداں نو پیغام دیاں جنہاں نو رب رتبے دے دے تے جناب اے فقیر بن جائے تے اپنے باپ دا تعارف نہیں کراندا کیوں نہیں کراندا میری بےزتی ہوئے گی کیڑے ماڑے بندے دا پتر اے ڈاکٹر بن جائے تے اپنے باپ دا تعارف نہیں کراندا اے انجینئر بن جائے تے اپنے باپ دا تعارف نہیں کراندا اے جناب والا کسے پوسٹ افسر لگ جائے تے اپنے باپ دا تعارف نہیں کراتا کس گل تو نہیں کراتا میری بےزتی ہو جائے گی میری عزت نہیں رہ جائے گی کہ اے فلاں بستی فلاں پنڈ دا رہن والا فلاں غریب کے بندے دا پتر ہوئے نا سنیا فخر نال تعارف کرا لیا کر محبت نال تعارف کرایا کر اوے آج ڈاکٹر بن گیا ہے آج وکیل بن گیا ہے آج مولوی بن گیا ہے آج تیرے رب نے عزتاں دے دتیاں نے تے ماں باپ دا تعارف کرام تو نہ چکیا کر نہ شرمایا کر جان لے اوے ماں باپ تے چوڑیاں چک چک رحمان کولو تیرے عزتاں منگدے رہنے اوے نہ پڑیاں محنتاں کر کر کے تینوں تے بجایا ہے اے نہ مالک تے تلے لے لے کے اور تینوں اس لیول تے پہنچایا ہے نہ بولیا نہ کر ماں باپ نو اور ماپیاں نو اور جب تے پہنچ جائیے تے باپ دا تعارف فخر نال کرائی دے میں فلاں دا بیٹا میں فلاں دا پتر فلاں دا لفت جگر فخر نال تعارف کرایا کر میرے وال ویکھ نظر اور تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے تیرے باپو دیاں
دعاواں نے گڈیاں چ بہنا ہے گڈیاں چ بہنا ہے ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہڈونا ہے تیرے اُتے رب دیا اے جو عطاواں نے پیچھے تیرے باپو دیا دعاواں نے پیچھے تیرے باپو دیا دعاواں نے پیچھے تیرے باپو دیا دعاواں نے ویری تیرے تیرے تو ہر ویلے ساڑی دے ٹھاٹھ تیری ویک کے ٹھنڈے ہو کے پر دے ٹھاٹھ تیری ویک کے ٹھنڈے ہو کے پر دے تیرے تو صدا جو تیرے تو صدا جو دور رہندیاں بلاواں نے پیچھے تیرے باپو دیاں دعاواں نے پیچھے اور پیچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے اللہ اکبر ماپیاں نہ بلایا کر میرے ول ویکھ ذرا میں ایک گل سناواں تے گل کٹلاواں گل بڑی دردناک ہے اس معاشرے دے مطابق اس معاشرے دا ترقی پا جان والا جوان ماپیاں نے جوی کر سکدا ہے نہیں سی کبھی سوچیا ادھر میرے ول ویکھو نا ذرا غور کرو اے نوجوان تے ایک پنڈ دا رہن والا ہے تے ماں دے کول ایک دن آیا ہے تے بڑا پریشان تے منہ لٹکایا ہویا ہے کہنے لگا ماں نے پوچھیا پتر خیر ہوئے پریشان لگنا ہے پیا کی گل اماں میں بڑا پریشان ہو گیا اللہ تو بڑا میں دل دل گیا میرا اماں دعا کرنا اللہ میں نو افسر بنا دے میں کچھ بن جاؤں ماں کہنے لگی میرا پتر نہ گھبرا میں دعا کر سام ماں نے راتانو سو جانا ہے اور اس دن تو لے کے ماں باپ نو جناب والا نیند نہیں پیندی راتانو ٹوٹ کے ماں دعا کر دیے باپ دعا کر دے میرے پتر دا شوق ہے میرے پتر دا ذوق افسر بن جائے کسی لیول تے پہنچ جائے انہیں دعا کر دینے پہ اور لوگوں وقت گزری ہے ٹائم گزرتا گیا ہے ویلا لنگتا گیا ہے وہ بھی وقت آ گیا ہے رب نے نو عزتاں دے چھڑیا رے افسر بن گیا ہے اے جناب والا افسر بن گیا ہے شہر دے اندر نے دفتر بنا لیا ہے یار سجن بیٹھ گئے لاگے اور جناب والا ماں نو پتہ لگا ہے میرا پتر افسر بن گیا ہے انہیں جناب والا کی دے اپنے خامن نال لیا ہے چالوے سر دیا سانگا ساڑا پتر بڑا بڑا افسر بن گیا ہے تے میرا بڑا دل کر دے میں اپنے پتر نو کرسی تے بیٹھے ہوں دیکھا میرا بڑا دل کر دے میں اپنے لالو اتے بیٹھے ہوں دیکھا میرا کلیڈا ڈھر جائے گا میں پتر دا متا چمنا گی تے خامد کہنے لگا جا تیرا شوکے چارن ساتے جے جین دوے جی ساتے جے بندے نے مٹائی دا ڈبا لی لیا تے چل دیا پتر دے دفتر دے اکی آگئے نے پتر دے دفتر دے اکی چوکی دار بیٹھا ہے انہوں جا کے کہنے لگے جانا اندر جنا فیسر بیٹھا انہوں جا کے کہنا تیرا امی تے تیرا پوار آئے تینوں میرن واسطے آئے اے جان لگے اس روان ڈاک لیں نے اس آکیا پہلا اجازت لواں گا میں تو انہوں نہیں جانتا اندر کے آئے جا کے
جنابے والا اینا دا پتر یارا چے بیٹھا سجنا چے بیٹھا ہویا دوستاں چے بیٹھا ہویا ایسا کیا جیڑے حالانکہ نے کیمرے چو ویکھ ملے آئے کہ بار میرے ماں باپ آئے پڑے نے جنابے والا کہ انہوں نے کہتے ہیں ہی کوئی نہیں اتنے موجود ہی کوئی نہیں اللہ اکبر درو جنابے والا باہر آگے چوکیدار سپاہی نے آکھے ہوتے تے کوئی نہیں تے ماں کہہ لگی اچھا تے کوئی نہیں تے میں دیکھا تے صحیح پتر پینڈا کنیاں تھاواں تے میں بڑے چاواں لائیا میں بڑے ذوق نہ لائیا میں بڑے شوق نہ لائیا اور جنابے والا تکے تکے نال دووے جی اندر وڑ گئے تے اندر جا کے ویکھیے تے اپنا پتر سامنے کرسی تے بیٹھا ہویا ہے اس پتر نے آکھے کہ جا کے کہہ دے کہ تے موجود ہی کوئی نہیں اس ماں دے کلیجے تے کی گزر دیئے جس ماں نے اپنے منہ کڑ کڑ پت نو کھلایا ہوئے اس باپ دے کلیجے تے تو کی گزر دیئے جس باپ نے محنتاں مزدوریاں کر کر کے اس لیول تے پٹایا ہوئے آتے بےزتی محسوس کرتے ہیں مینوں ملنا نہ پیدا میری ذلت ہو جائے گی میری بےزتی ہو جائے گی لوگوں اتنی بس نہیں یہ اپنی تھا تو اٹھی آئے کہہ لگا میں جو تانوں منع کیتا تے میرے پیچھے نہ آیا لوگ اتنی امدن اپنے پترہ تے پیچھے کٹیاں تے کارا تے پراٹھواں تے امدن تسی میرے کول کی میں منگتے تے بڑھ کے آ گئے ہو اینی گال کی تھی تے ماں دیا چیخا نکل گیا تے روندیاں کہہ لگی پوت اس واسطے تینوں پڑھایا تے نہیں سی اس واسطے تیرے نہیں میں راتی ترلے نہیں دی رہی رحمان کو تینوں آج ساڑی عزت دی بول گئی ہے ویکھنا میں تیرے باپ نو کڈے شوق نہ لے کے آئیا میں بڑے چاواں نہ لے کے آئیا پتر ساڈے نال تیج تے نہ کر تے ادھر جنابے والا پتر کہہ لگا میں جو تانوں آکھیا میں کرے آ کے تانوں ملنا گا میرے پیچھے نہیں دے ہونا میری بےزتی ہو جاتی ہے اے دوویں جی روندے تو نکل آئے نے تے ماں دے ہوکے نہیں مک دے اے دے ہوکے کی میں مکر آپ اپنا پتر تے آجے جیویں جناب نوکراں تے ملازماں سلوک کری دائے اے جدا پرتاؤں کرتا پھر دائے انہیں ماں باپ نال جنہ محنت کی دیا اللہ سجنوں میں پردیسیاں نو پیغام دیا جڑے پردیساں چے واس دیو پہ اور میرے پردیس بھائیو اکثر پردیسیوں نے اماں کو پہلا دعاواں کران دے باپ کو پہلا دعاواں کران دے اماں دعا کرنا مینوں اٹلی دا ویزا لب جائے مینوں امریکہ دا ویزا لب جائے مینوں کینیڈا دا ویزا لب جائے مینوں یورپ دا ویزا لب جائے ماں دعاواں کر دیئے انہوں جمع پوٹی بیٹھ کے پیج دینے اور بڑے ایسے نے جنہ تے جا کے شادیاں رچا لیا نشنیٹیاں لب گیا یورپ تے ڈالر تے پاؤنڈ کمان لگ بے اور نوے تعلق بن گئے تے ماں بوٹی نو بھول گیا ہے بوٹے باپ نو بھول گیا ہے اور کدی فون بھی نہیں کردا اور کدی بات بھی نہیں لیتا اور کدی انہوں پوچھتا بھی نہیں ایڈا مکن ہو گیا ہے ایڈا دنیا دی دولت دا بڑھ کے رہ گیا ہے ایڈا دنیا تے مست ہو گیا ہے کہ ماں باپ جڑی جنت دے انہیں بلا چڑیا ہے اور نہ سونیا انہوں نہیں بلائی دینا تا قدر کری دینا محبت کری دیئے میرے ملویک نظرہ کار کر نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا
حقیقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے وکر جگ تو رتبے عظمت وکری دنیا پھر لے پیو دی شفقت وکری پیو دی اللہ شیری شیر بنا دی کٹتے تھاپی مار دلیر بنا دی وکر جگ تو وکر جگ تو لاٹ محبت وکری دنیا پھر لے پیو دی شفقت وکری دنیا پانے جھڑکا پیو دیا نے ایک کملے جانن نالا کیوں دیا نے دنیا پانے جھڑکا پیو دیا نے ایک کملے جانن فکرہ پیو دیا نے قسمیں پوریاں وچ بھی لذت وکری دنیا پھر لے پیو دی شفقت وکری اللہ اکبر غور کرو ذرا فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما آؤ نندرہ گلہ کری اختتامی ذرا گل مکان والے پاسے آئیے اور میں تھوڑی نظر کرنا چاہنا جیڑا بندہ ماں باپ دی فرما برداری کرتا ہے پہنا تھوڑا حدیث سنائیے جیڑا نام فرمانے نا ماں باپ دا وہ اللہ دی جنت تو محروم اللہ پاک دی جناب بالا رحمت تو محروم اللہ دی بھلائی تے خیرات تو محروم اور میں تھوڑا ذرا دسنا چاہنا غار کرے آدھے محمد نال جیڑا بندہ ماں باپ دا فرما بردار ہے اللہ پاک انہوں کی میرا بلاتا ہے اللہ پاک انہوں کی نیا شانہ دیتا ہے میرا رحمان انہوں کی نیا عزتان دیتا ہے اللہ پاک اور جیڑا ماں پہ آدھا خدمت گزار ہوئے بستی کو آٹھا دے رہن والے ہو رب انہوں کدے ڈولن نہیں دیندہ رب انہوں کدے ناکام نہیں ہون دیندہ اللہ کدی اس بندے دی گھڑ نہیں لگن دیندہ جدے پیچھے ماں باپ راضی بیٹھے ہون تے چوڑیاں چک چک کے دعا کرنے والے ہون میرا مالک انہوں کر تے جے ماں پہ فوت ہو ڈال دنیا تو ٹر جانتے انہاں لیے وہ دعا کراتا رے والی جی دعا کرونا میری امی ٹر گئی ہے اللہ میری امی نو بخش دے دے اللہ میرے پوری قبر
تے رحمتاں کر دے جے ماں باپ دیاں قبراں تے جا کے دعاواں کردا ہے اللہ پاک پھر بھی بندے نو بڑیاں برکتاں دیندا ہے اللہ پھر بھی بندے نو بڑے رنگ لا دیندا ہے اللہ پھر بھی بندے نو بڑیاں شاناں شوکتاں عطا کر دیندا ہے سنو میرے پیغمبر دا فرمان حضور کریم دے کول ایک نوجوان آیا ہے تے آ کے کہن لگا سونیا جرم کر بیٹھا غلطیاں ہو گئیاں نے تو بالک دا سونا میرا رب میرے تے ناراض ہو گیا ہے میں اپنے مالک کو راضی کرنا چاہتا ہوں اللہ اکبر کو طریقہ دسونا تے آپ فرما دینے او جوانا ماں ہے اور ماں زندائی سوڑے امی تے فوت ہو گئی ہے ماں تے دنیا تو ٹر گئی ہے اور ماما مالو کن لایا دے تیرا غور کریا دے محبت نہ سڑیا دے اللہ اکبر کہنے لگا سوڑے ماں تے فوت ہو گئی ہے دعا کرنا جنہ دیا ماما فوت ہو گئی اللہ جنت جگہ رب انہوں جنت الفردوس عطا کرے دھیان کرنا ذرا کوئی نہیں دکھ وڈیندا لوکو ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لاندا ماں دے باج پتران دے نال لاڈ لڈاندیاں ماں نے پتران دے نال لاڈ لڈاندیاں ماں نے روندے آلو پل چے ہساندیاں ماں نے ماں باجو مک جاندی ہے گھر دی ساج ہس کے کوئی نہیں سینے لاندا ماں دے باج دھیاں دے دکھ درد نہ کوئی بناندا ہے دھیاں دے دکھ درد کوئی نہ بناندا ہے کلیاں بے ماما کو نہ کوئی سمجھندا ہے دھیاں لوگر کھامن آؤندا ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لاندا ماں دے باج میرے پیغمبر فرماتے نے ماں ہے سوڑے امی تے فوت ہو گئی ہے فرمایا خالہ ہے جی سونے خالہ ہے فرمایا جان تیری خالہ تیری ماں دی طرح ہے خالہ دی خدمت کرنا تیرا کم تیرے زندگی دے جرم معاف کرنا رحمان دا کم کہو سبحان اللہ بالو تسی چپ کرو بڑے کہو سبحان اللہ گل دی سمجھ بھی لگی جے کوئی نہ اور جڑا خالہ دی خدمت کرے رب زندگی تے جرم معاف کردا تے جڑا ماں نو راضی رکھدا پھرے ماں نو خوش رکھے ماں دی خدمت کرے اللہ پاک کو کنے کو رنگ لانداوے گا اگلی حدیث سننا ذرا علماء کرام بیٹھے نے غور کرنا ذرا میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ چاہندے نا اللہ پاک اس بندے دے رزق تے برکت کرے او ماں باپ دی خدمت کرن لگ جائے جڑا بندہ چاہندا ہے اللہ پاک دی زندگی چ برکت کر دے او ماں باپ دی خدمت کرن لگ جائے اللہ پاک دے رزق تے زندگی اندر برکت پا دے گا سنو کر لا کے میرے پیغمبر جناب محمد درود پڑھو درود صلی اللہ علیہ وسلم اللہ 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 سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا
سارے نہیں اج بول دے پا کہو سبحان اللہ ایک کری جڑا حضور پاک دا نوکر بیٹھا صدا چوکے کہے سبحان اللہ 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 تڑپو ذرا تو انہوں بیدار کرن نہیں پڑھ رہا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اُنہوں مالو زر دی لوڑ نہیں کسے شہدیوں تے تھوڑ نہیں زر مال تشائیاں بھول میں نا زر مال تشائیاں بھول میں نا بن جائے جیڑا غلام محمد دا اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا پھر کو محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرامی وار کے تن دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اے نام بھی سونا ہے اس نام والا بھی سونا ہے ہم مان دیو کہ کوئی نہ کھلو جاؤ خدا دا ناج کھلو جاؤ تسی جو اب بڑے پیچھے بیٹھ جاندے ہو گل توڑنا لے مان دیو کہ کوئی نہ کائنات تے سب نالو حسین چہرہ کنہ دا ہے ساڑھے نبی پاک دا ہے جی کنہ دا ہے جڑا ماندہ کہے سبحان اللہ اور تسی نہیں ہو تسی چپ کرو تسی بولو جی کہو سبحان اللہ جے ذوق تازہ ہوئے تے ایک جملہ اور دیاں تو انو ایڈوانس کہو پھر سبحان اللہ اجے بیدار نہیں ہوندے پا تسی گج کے کہو سبحان اللہ اور تساں نہیں ہو پائی تسی چپ رہو خدا دا ناج چپ رہو تساں بولو بس بھائی سنو ذرا کان لاگے چلو میرے نال ساتھیاں تے کر ویکھن تے چلیے اگے گل بڑی وڈی ہے ذرا دھیان نہ سننا جی چلو میرے نال تانوں تڑپا رہا بیدار کر رہا چلو میرے نال ساتھیاں تے کر ویکھن تے چلیے آیا ایک لال ساتھیاں تے کر ویکھن تے چلیے چلو میرے نال ساتھیاں تے کر ویکھن تے چلیے سنے آئے اوتے ہن پیسہ بھی نہیں گال دی سنے آئے اوتے ہن پیسہ بھی نہیں گال دی اے بھی پتہ لگائے دیوہ بھی نہیں بال دی اے بھی پتہ لگائے دیوہ بھی نہیں بال دی ایسا باجمال ساتھیاں تے کر ویکھن تے چلیے آیا ایک لال ساتھیاں تے کر ویکھن تے چلیے
वेखण ते चलिए सुनिया है टुरदा ती जगान रुक जांदा है सुनिया है टुरदा ती जगान रुक जांदा है सुनिया है टुरदा ती जगान रुक जांदा है हुस्न सारी दुनिया दा ओथे मुक जांदा है हुस्न सारी दुनिया दा ओते मुक जांदा है ऐसी सोनी चाल साथिया ते कर वेखण ते चलिए अल्लाह अल्लाह तवज्जो करना जरा गौर करना मोहम्मद नाल मैं जरा गल मुकावां जेड़ी गल कर रहे हैं गौर नाल सुनना जरा कान ला के सुनना मेरे पैगंबर दे कोल यमन तो एक नौजवान चले आए हजूर करीम दे कोल आया अल्लाह अकबर आके कहने लगा सोनिया मैनू इजाजत दिओ फरमाया कादी इजाजत मंगना सोनिया मैं मैदाना च उतरना चाहना फरमाया की करना चाहना सोनिया मैं जिहाद करना चाहना फरमाया फिर की होवेगा आका मैं लड़दे जामे शहादत लेनी चाहना फिर की होवेगा भाई कहने लगा सोनिया मैं जन्नत लेना मैं जन्नत लभण आया मैं जन्नत च जाना चाहना हुण गौर करिया जे मापियां वालिओ मेरे वल वेखिया जिदा खुसूसन जवानो तड़पना जिधरा आप फरमाते ने मां बाप है नी जी सोने मां बाप है नी फरमाया किथे नी यमन च घर ते बुजुर्ग हो गए ने घर दे अंदर रहते ने ते आप फरमाते ने मापे घर दे अंदर नी ते जन्नत ऐते लभने पिया जा अल्लाह ने तेरे मां बाप दे कदमां च जन्नत रख छड़िए मापियां दे कदमां अंदर जन्नत रख छड़िए मां बाप की खिदमत कर बदले जे मेरा रहमान जन्नत देवेगा मां बाप की खिदमत दा सिला अल्लाह पाक किना देता ध्यान करना जरा बुखारी की रिवायत मेरे पैगंबर ने फरमाया बड़ी सराई बड़ा मारूफ वाकया है मेरे पैगंबर फरमाते ने तीन बंदे निकले सफर ते निकले ने रात दे अंदर जनाबे वाला तूफान ने घेरा पा लिया इधर जनाबे वाला गार दे अंदर बना लई मर्जी मौला दी एक बहुत बड़ा पत्थर उतो आया गार दे मुंह दे अगे आके टिक गया गार दा मुंह बंद हो गया ना हुण बाहर आ सकदा कोई ते ना कोई अंदर जा सकदा बड़े परेशान हो गए हुण की बनेगा हुण जनाबे वाला मायूस हो गए जनाब अपना टिल छिल मारिया गल नहीं पे बनती हुण जनाबे वाला मौत दा इंतजार करन लग पैणे ते इन्हां विचों एक बोलिया आंदा है मुश्किल वक्त आन पिया है मुश्किल आ गई है ते मुश्किल च जरा रहमान मुश्किल कुशा नू पुकारो अल्लाह पाक मुश्किल हल कर देंदा मुश्किल कुशा कौन है तुसी बोलो कौन है मुश्किल कुशा और मुश्किल हल कौन करदा है हाजत रवाइयां कौन करदा है बिगड़ियां कौन बनांदा है बिगड़े कौन सवारदा है पुत्र कौन देंदा है बोलो अल्लाह देंदा ते कल्ला मुश्किल कुशा अल्लाह हाजत रवा अल्लाह बिगड़ियां बनाने वाला अल्लाह बेटे देने वाला अल्लाह बेटियां देने वाला अल्लाह बिगड़े संवारने वाला अल्लाह दुखियां तारने वाला अल्लाह अल्लाह ते कल्ला इज्जत देने वाला अल्लाह एक रब कोलो मंगे ओदे कोलो कादी संग गैरा अगे सर न झुका बंदिया तेनू लग जाने रंग तेनू लग जाने रंग तेरी बन जानी गल एवें गैरा अगे सर न झुका बंदिया पानी ते कतरे
نقشے الگ نے تے نین الگ نے انگلاں تے پورے اج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈزین الگ نے خوشیاں الگ نے غمیاں الگ نے خوبیاں الگ نے کمیاں الگ نے ہاسے الگ نے تیوین الگ نے اے ساری او دی کاراگری اے ساری او دی کاراگری کوئی او دی جیا کاریگر وقا بندیا ایک رب کو منگنے اللہ کو چھپنے اللہ دے سامنے عبادت اللہ دی صرف اللہ دی اللہ اکبر توجہ ایک کہنے لگے مشکل خوشانو پکارو اور وسیلہ پاتے نے پہ وسیلہ پاتے نے پہ کہا اپنے نیک عملاں دا وسیلہ پایا پہلا یہ تو دعا کر دے پھر دوجا دعا کر دے پھر جناب والا تیجا دعا کر دے آندہ مولا تو تے جاننا ہے میں ایک ماڑا جیا بندہ بکری میرے والے میں کھو سجنو ماڑا جیا بندہ جناب والا بکریاں چران والا چرواغا میرے مولا میری زندگی دی روٹین ہے میں جدوں بکریاں چرا کے انہوں تے آگے دودھ چونا پہلا ماں باپ نو پلانا بعد اندر بیوی بچیاں نو پلانا ایک رات بکریاں چراندا چراندا دور نکل گیا ہے اوندیاں لیٹ ہو گئی تے ماپے راہ پیندے نے پیندیاں پیندیاں کتے اک لگ گئی انتظار کر دیا گھر دے اندر آیا دودھ چویا اے ماں باپ لے کے جان لگا تے بیوی نے راواں ٹک لیاں ہو سکیا وے سر تے آزان ہاں اللہ والی ہے ہو سکیا وے نئے پیا نکے نکے معصوم بچے بلک دینے پہ ماپے تے سوئی گئے نے پہلے انہوں پلا لے ماپے اٹھن گئے تے پلا لے تے کہہ لگا ایک کی میں ہو سکتا ہے جنہ پج پڑچے پہلا مینو پلایا ہوئے پہلا مینو کھلایا ہوئے اتے آج دا جوانے جڑا جنابے والا راتہ نو شہپر لے ہوندہ فروٹا دے پیجے تے برگر شوار میں تے جنابے والا لے کے ہوندہ ہے لے کے ماپیاں گروہ سیدھا اندر مٹ جاندہ ہے دینے اٹھ گیا ہوندہ ہے میں تے پوٹی لی دعائی لے کے آیا اللہ اکبر ماں باپ جاننے اور ماپے آپ بھوکے رہ نہیں دینے بچیاں نو پہلا کھلا دے پلا دے کہہ لگا نا میری روٹین ٹر جائے گی میں پہلا ماپے نو پلاواں گا ماں دے سرانے کلو گیا ہے تے کسے میرے ماں دی اگ گلی تے بچے پلک دے سو گئے نے کوئی لتا چے ڈگ گئے کوئی ادھر ڈگ گئے اور ماں نو کہہ لگا می دودھ پی لے ماں کہہ لگی کدوں دا کھلوتا ہے اماں میں تے کدے دا آکے کھلوتا ہوں اللہ اکبر تے اترو جنابی والا ماں نو دودھ پلایا ہے تے ماں کہہ لگی پتر تھکیا آیا زیم والا جگائی لینا صحیح ایک بار آوازی مار لینی صحیح نامی ایک میں ہو سکتا ہے تو آرام کر دیوں میں تے میں تیرا آرام خراب کرامی یہ نہیں ہو سکتا میں تیرے آرام تے خلل نہیں سمپا سکتا اور جناب دودھ پلایا ہے اور بچیاں نو جگا کے دودھ پلاندہ ہے پیا اللہ اکبر تے کہہ لگا مولا عمل سا تیری رضا واسطے کر دے رہے ہیں یہ تینوں عمل پسند نے تے ساڑھے تو اس مصیبت نو ڈال دے اس مشکل نو دور کر دے اللہ اس محس نو دور کر دے اللہ پاک نو اینا دے عمل اینے پسند آئے نے اینے چنگے لگے نے میرے مالک نے ماں باپ کی خدمت والا عمل اللہ پاک نے اینا پسند کیتے اللہ نے فوراً اینا تو اپنی رحمت نال اس مشکل نو دور فرما چھڑے آئے کی کیتا ہے
اور ماپیاں دی خدمت دی وجہ تو رب آؤندیاں بلاواں دے منہ بھی بولو تو صحیح نا آؤندیاں بلاواں دے رخ رحمان موڑ دیندا ہے ماپیاں دی خدمت دی وجہ تو رب بڑے بڑے نقصانہ تو بچاندا ہے خساریاں تو بچاندا ہے زوالاں تو بچاندا ہے ماپیاں دی خدمت دی وجہ تو رب بڑے بڑے عروجاں تے پٹاندا ہے اللہ بڑیاں کامیابیاں نوازدا ہے تے بڑیاں شاناں تے عظمتاں عطا کردا ہے ماپے زندہ نے تھکی نہ خدمت کردا یہ فوت ہو گئے نے تے تھکی نہ انہاں نے بخشش دیا دعاواں کردا رب ہم ہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولی والدی اے دعاواں کردا رہے ماں باپ واسطے اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے ماں باپ دا نافرمان اور دنیا دی دولت دے پیچھے لگ کے ماپیاں نو ناراض کرنا والا بندہ یاد رکھیا جے اللہ دی جنت تو محروم جے اللہ دی رحمت تو محروم جے رب دی رضا تو محروم جے میں حدیث پڑھ کے ثابت کر سکنا میں بیان بھی کیتی جڑے پہلا بیٹھے انہوں نے پتہ ہے اور جڑا بندہ ماں باپ دا فرما بردار ہے اللہ کو دے زندگی پر دے گناہ معاف کر دیتا ہے نمبر 2 رب رزق چ برکت کردا ہے نمبر 3 اللہ زندگی چ برکت کردا ہے نمبر 4 بندے دا عقیدہ توحید ہوئے حضور دا نوکر ہوئے 5 ٹائم دا نمازی ہوئے ماپیاں دا خدمت گزار ہوئے رب جنت دے نام کر دیندا ہے جنت دا حقدار بنا دیندا ہے اللہ پاک آج دی حاضری قبول فرمائے ساڈے پیارے بھائی امین صاحب اللہ پاک انہاں دی والدین نو جنت الفردوس اندر اونچے رتبے تے اونچے درجے نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ پھر سن لیا جو ہے جی ایدی جگہ دے 2 جملے میں سنانا فون نوے تے باقی انشاءاللہ ادھار رہا 2 جملے بھائیاں دی فرمائش بھائی سن لو مقبول دعا ماں ہو یانے رحمت دیا چاما ہو یانے مقبول دعا ماں ہو یانے رحمت دیا چاما ہو یانے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے اچھا یہ دسو سناواں کنوں ایک بیچارے انج لگتا ہے پتہ نہیں کتھوں پینڈا کٹ گیا ایڈا لمبا سفر کیتا ہے تے بخار بھی اتفاقاً گل ہے کوئی 3 سال میں اتھے آਉਣਾ تے بخار ہی ہوندا مینوں اکثر ہے جی تے تسی میرے نال بعد تھکے ہوندے ہو ہے جی اللہ پاک تہاڈا بہنا قبول فرمائے تے بولیا تے کرو نا گھٹ تو گھٹ سانوں گھر جاندیاں تے یاد رہے نا بستی والے اج محبت کیتی کہو سبحان اللہ اونا دی آواز آوے نہ آوے تے جڑے اگے بھائی انہاں دی ٹھک کر کے وجدی ہے جی تساں چپ کرو بھائی ذرا تسی کہو سبحان اللہ پھر کہو محبت نہ سبحان اللہ جی تے ماشاءاللہ باہر بھی بیٹھے نے پر بولتے کوئی نہیں گل پتہ نہیں کی ہے ٹھنڈ تے جی آئی کوئی نہیں اگے تے ٹھنڈ چ ہونے اسی ہیں ہلکی ہلکی دھند بھی ہوندی ہے آج تے پھر بھی موسم ٹھیک ہے بہرحال تانوں پتہ نہیں ٹھنڈ لگی ہے اللہ پاک سلامت رکھے تانوں توجہ کرو ذرا محبت نال مقبول دعا مانگو نے رحمت دیا شامہ ہو یانے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے دیکھو کھل گیا سجنوں اے نصیباں دا دیکھو کھل گیا سجنوں اے نصیباں دا سونا پار وڈان آیا سارے غریباں دا اے دن دیا
دیا بنجر زمیناتے سب ماڑیاتے مسکیناتے اے دل دیا بنجر زمیناتے سب ماڑیاتے مسکیناتے اللہ نو پیار آیا ہے مدنی منتار آیا ہے مدنی منتار آیا اگلی گل حسن دی گل سوڑے نبی دے سوڑے غلام پتر پیار درہ اللہ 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 بے مثل و سونا قدرت دا نظارہ ہے بے مثل و سونا قدرت دا نظارہ ہے اُدھے حسن تو دا صدقے جڑا سب تو پیارا ہے اُدھے حسن تو دا صدقے جڑا سب تو پیارا ہے جنوں ویکھ کے خلقت رج دیئے جڑا بڑا جملہ ہے اوٹی سبحان اللہ نہیں آئی جنوں ویکھ کے سن لو جنوں ویکھ کے خلقت رج دیئے جنوں تسی بھی بولو بھائی جنوں ویکھ کے خلقت رج دیئے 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 جیدے سر سرداری سج دیئے جنوں ویکھ کے خلقت رج دیئے جیدے سر سرداری سج دیئے او سونا سردار آیا ہے مدنی منٹھار آیا ہے بس بھائی دعا کر دئیے دعا فرماؤ بھئی اللہ پاک آج دا بیٹھنا قبول فرمایا تے لنگر دا پورا انتظام ہے کھا کے ڈاڑا تسا تسلی نال انشاءاللہ تے نماز بھی ہوئے گی پہلا نماز پڑھنی انشاءاللہ دعا فرماؤ بھائی امین دے والدین دی اللہ بخشش کرے محترم عبدالواحد صاحب اللہ پاک انہوں دی زندگی دراز فرمائے اس کارنو اللہ رہی دی دنیا تک آباد رکھے اس بستی تے ہمیشہ رب خیرات تے رحمتہ رکھے بستی والے اللہ توحید پرست پانچ ٹائم دا نمازی سنت قرآن حدیث دا پابند رکھے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما میرے مولا جتنے آئے سب دانا بیٹھنا قبول فرما میرے علماء دانا قبول فرما سونیا میرے یار محمد امین دی میرت محبت قبول فرما اے میرے مولا اسی گناہگار خطاکار سیاکار غلطیاں معاف فرما اللہ ساڑھے سب بیماروں شفا نصیب فرما جان ڈائے کئی کرت دے اندر یہ سب نالا دے اندر بیماریاں تو لگ رہی سنیا شفاوت تو دینا ہے اللہ کل بیماروں شفا نصیب فرما سنیا ساڑیاں روحانی جسمانی ظاہری مصیبتاں اللہ بیماریاں دور فرما جسمانی روحانی بیماریاں دور فرما شفاوت دین والے شفاوت نصیب فرما شفاوت نصیب فرما شفاوت نصیب فرما نبی ایوب نو شفاوت دو دیا
دینا نے اللہ دنیا جے اب بیماروں شفا تو دینا ہے سونے خالقا اپنی رحمت نال ساڑھے سبیر جڑا بیمار ہے اللہ اپنی رحمت نہ شفائے کاملہ آجنا شافی نافع نصیب فرماؤ میرے مولا ساڑھے فوج شدگان دی بخشش فرما اللہ کسے دی ماں ٹر گئی کسے دا پاک چلا گیا کپڑا کی زینت بن گئے مولا جنت الفردوس عطا فرما میرے یار امین دے والدین اللہ فوت ہو گئے اللہ انہوں دے درجے بلند فرما بشری تقاضینا جو خطاوہ نے معاف فرما حسنات قبول فرما درجے بلند فرما امین ہر سال محفل سجاندائے تیرے قرآن و حدیث دی محفل نرے دعاواں کراندائے اللہ میرے زیار تیری عزت اندر برکت فرما امت علم و عمل اندر برکت فرما اس بھائی لوگ پانچ ٹائم دا نمازی بنا ساڑھے کو جمعہ کے پڑھ دے رہے اللہ اس میرے ویر نم موقتا فرما اللہ دے ماپیاں دی بخشی فرما دے نیک کاموں نہ لے صدقہ جاریاں بنا دے بچیاں رو اللہ سید ایمان والیاں عمرہ نصیب فرما میرے مولا میرے ابو فوت ہو گئے اللہ جنت الفردوس عطا فرما میری ماں نو سید ایمان والی لمبی عمر نصیب فرما یا الہی اے میرے کریم اللہ جتنے بیٹھے نہیں سب دیا نیک آرزوਆਂ پوریاں فرما میرے ملک کی حفاظت فرما میرے سٹیج دی حفاظت فرما میرے علماء دی حفاظت فرما ساڑھے امام دی حفاظت فرما رب اغفر ورحمت خیر الراحمین میرے بھائی عبدالرحمن صاحب حاجی ظفر صاحب کے بیٹے تشریف لے آئے اللہ کی گجو تو بیٹی آئے اللہ انہا بھائیاں دی محنت قبول فرما انہا دی رزق مار اندر برکت فرما یا الہی میرا ہم سفر بھائی قاسم اللہ اس میرے ویر مترقیاں نصیب فرما سونیاں خالقہ جو منگ لیا عطا کر دے جو نہیں منگ سکے پھر منگیا نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلہ صحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین